میرے آقا اللہ دے آخری رسول نے، میرے آقا اللہ دے لاڈلے آخری نبی نے، جس مسلمہ قذاب نے آکھیا جدو میں کہنا تے کہنا میں نہیں سندا، تیرے نبی دا نام لینا تے کہنا ہے میں سن لواں، اے معاملہ کیوں میں فرمایا ظالما میں اے برداشت نہیں کردا کہ تیرے جے پلیت دی زبان تو اپنے پاک نبی دا نام سنا، میرے کن اے لفظ سنت تے گوارا ہی نہیں کر دے، اس واسطے میں اس گل نو پسند ہی نہیں کردا۔ اس ظالم نے آپ نو پیراں والے پاسوں ٹکنا شروع کیتا، او مسلمانوں او کلمے دی قدر پوچھنی ہے تے حبیب بن زید انصاری نو پوچھ لو اے کون ہے؟ میرے آقا دا غریب صحابی ہے، چھوٹے چھوٹے بچے نے، لیکن حضور دا جانثار پیراں والے پاسوں ٹکیا جا رہا ہے، پیراں والے پاسوں ٹکیا جا رہا ہے۔ حبیب بن زید انصاری میرے دوست جو ٹکیا جا رہے ہیں، آپ مسکرائی جا رہے نے، مسکرائی جا رہے نے، نال حضور دی ناموس اتے حضور دے نام دے نعرے لگاندے جا رہے نے، حضور دے نام دے نعرے لگاندے جا رہے نے، کہندے جا رہے لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ حبیب بن زید انصاری لکھیا کتب دے اندر کہ آپ دے 12 بچے سن، 12 بچے تے غریب ترین صحابی سن، حضور دے غریب ترین صحابی سن، تے مدینے دے اندر کھجوراں سر تے رکھ کے نا تے ویچ دے ہوندے سن، اپنے بچیاں دی یادداری کردے سن۔ تے ایک دن جس وقت حضور دے دور حاضر دے اندر مسلمہ قذاب نے حضور دی نبوت تے حملہ کیتا نا، میرے آقا دی نبوت تے حملہ کیتا، تے سرکار صحابہ دے درمیان بیٹھے ہوئے تے اے پیچھے بہ کے نا سب کو پیچھے بیٹھے ہوئے سن، تے پھٹے پرانے کپڑے تے کھجورا کھا رہے کھجورا کھا رہے ہیں۔ سرکار نے اعلان کیا ہاں بھائی کیڑا ہے جڑا مسلمہ قذاب کو میرا پیغام لے کے جائے گا؟ تے حبیب بن زید انصاری صحابہ کہندے نے اٹھے تے اٹھدیاں اٹھدیاں کچھ کھجوراں دی گٹکا منہ تے ڈگ پئیاں، کہہ لگے سونیا میرے تو علاوہ کسے نوں نہ پھر میں تہاڈا نوکر، آقا میں تہاڈا نوکر، آقا میرے تو علاوہ تے بڈھا صحابی 12 بچے نے تے غریب ترین غریب ترین صحابی ہے، سونیا میں حاضر ہاں مینوں بھیجیا جے۔ تے سب تو پہلے جو کہ کھڑے ہوئے سن صحابہ تے سارے جانثار سن، سرکار نے فرمایا پھر تو آ جا۔ آقا نے خط لکھیا، فرمایا اے مسلمہ قذاب کو لے جائیں تے حضور نوں پتہ سی میرے نوکر نے شہید ہو جانا ہے۔ سرکار نے پیشانی چوم کے بھیجیا تے حبیب بن زید انصاری جدوں گئے نا مسلمہ قذاب دے کول تے اس طرح آکڑ کے ٹرن کافروں دے سامنے، اس طرح آکڑ کے تاکہ پتہ چلے محمد عربی دے غلام جو ٹرن کافروں دے سامنے تے انج ٹر دے، کافروں دے سامنے انج ٹر دے نے۔ جس وقت سامنے گئے نا تے مسلمہ قذاب کہندا ہے کہہ دے میں اللہ دے نبی ہاں، اپنے بارے کہہ لگا، فرمایا لا اسمع میں نہیں سنتا، کہہ لگا کہہ دے میں اللہ دا نبی ہوں، فرمایا لا اسمع میں نہیں سندا، بار بار کہندا ہے کہہ دے میں اللہ دا نبی ہوں، آپ نے فرمایا لا اسمع بدبختہ میں نہیں سندا۔ آخر کار مسلمہ قذاب ظالم کہندا ہے، مسلمہ قذاب کا ظالم کہندا ہے پھر کہہ دے محمد اللہ دا رسول ہے، فرماندے نے میں اپنے آقا دے نام تو جان تے دل تو قربانا، نعم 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 میرے آقا اللہ دے آخری رسول نے، میرے آقا اللہ دے لاڈلے آخری نبی نے، جس مسلمہ قذاب نے آکھیا جدو میں کہنا تے کہنا میں نہیں سندا، تیرے نبی دا نام لینا تے کہنا ہے میں سن لواں، اے معاملہ کیوں میں فرمایا ظالما میں اے برداشت نہیں کردا کہ تیرے جے پلیت دی زبان تو اپنے پاک نبی دا نام سنا، میرے کن اے لفظ سنت تے گوارا ہی نہیں کر دے، اس واسطے میں اس گل نو پسند ہی نہیں کردا۔ اس ظالم نے آپ نو پیراں والے پاسوں ٹکنا شروع کیتا، او مسلمانوں او کلمے دی قدر پوچھنی ہے تے حبیب بن زید انصاری نو پوچھ لو اے کون ہے؟ میرے آقا دا غریب صحابی ہے، چھوٹے چھوٹے بچے نے، لیکن حضور دا جانثار پیراں والے پاسوں ٹکیا جا رہا ہے، پیراں والے پاسوں ٹکیا جا رہا ہے۔ حبیب بن زید انصاری میرے دوست جو ٹکیا جا رہا ہے، آپ مسکرائی جا
رہے نے مسکرائی جا رہے نے نال حضور دی ناموس تے حضور دے نام دے نعرے لگاندے جا رہے نے حضور دے نام دے نعرے لگاندے جا رہے نے کہندے جا رہے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ تے نعرے کہندے مسلمان میں تیرا شکریہ ادا کرنا چاہنا تیرا شکریہ ادا کرنا چاہنا مسلمان قذاب کہندا کیسا تو عجیب بندہ او جسم دے ٹکڑے ہوندے جاون تم دیکھو تے بندہ روندا ہے آہو بقا کردا ہے کیسا تو بندہ ہے نالے شکریہ پہ ادا کرنے نالے خوش پہ ہونے کہنے شکریہ اس گلوں پہ ادا کرنا وا مینوں گردن والے پاسوں تو ٹکنا شروع نہیں کیتا اس واسطے پیراں والے پاسوں ٹکنا شروع کیتا ہے جنی دیر تک میری زبان چلدی رہے گی میری منہ تے زبان چلدی رہے گی اے زبان حضور دے نام دے نعرے لگاندی جاوے گی لگاندی جاوے گی تائیں تے کہن والے نے آکھیا عشق کریدا صدا پہ نی مرضی تے کمے نہ راہ ویکھدا نہ کھرا ویکھدا او جتھے چاہے چکا دے بے عاشق دسے نہ کعبہ تے نہ کربلا وے نور الدین زنگی نور الدین زنگی ایک بادشاہ گزرے ہے مصر دے اندر نور الدین زنگی ایک دن ستا تے خواب دے اندر حضور تشریف لے کے آ گیا شیخ محقق نے علامہ نبہانی نے اس تو علاوہ بہت زیادہ محدثین کرام نے سبق نو لکھے کہ نور الدین زنگی وہ بادشاہ ہویا ہے کہ جڑا سون تو پہلے 10,000 مرتبہ حضور تے درود پڑھدا سی ہائے ہائے 10,000 مرتبہ حضور تے درود پڑھ کے سوندا سی اور جس نے اپنے دور اندر 500 تو زیادہ مدارس بنائے پھر انہاں مدارس کے اندر مفتیان کرام نو حدیث کی تعلیم دینے واسطے حلقے بنائے اور پھر پورے ملک دے اندر فری حدیث نے کتاباں پیش کیتیاں جد اینا دین دا کم کریے تو سرکار دی زیارت ہونی آج کل دے بادشاہ جڑے ساڈے نے انہاں نو کرسی تو جان چھوٹے تے کسے پاسے جان نہ انہاں تو توقع چھوڑ دو وہ یار خدا دی عزت دی قسم اس زندگی نال مر جائیے تو چنگا اس دور دے اندر جو کچھ ہو رہا ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ناموس تے جس طرح ہے اے ظالم اپنی اچھا اے دے اوتے بھی سیاست چمکا رہے ہیں اے دے اوتے بھی سیاست چمکا رہے ہیں انہاں ظالماں نو کرسی تو علاوہ ہوش ہوے تے چاہیے تے سی انہاں دی گل چھڑ دے وہ چاہیے تے سی کہ ساری عوام اکٹھی ہو کے باڈر تے تر جاندے کہہ لگی تسی نہیں جانا تے سانو بھیجو او کس گل کس کم ساڈے ایٹم بمب کادے واسطے رکھے نے کھڑونے بنان واسطے کادے واسطے رکھیاں نے چیزاں یہ تو ایک چیزاں حضور واسطے نہیں چلنیاں ہاں جی حضور یہ تو ایمان دی جان نے لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میں کوئی مومن ہی نہیں ہو سکتا جنی دیر تک ہر چیز نہ زیادہ میرے نال پیار نہ کر لے پھر کادی مسلمان نہیں کافران کو پتہ ہے انہوں نے پتہ ہے ساڑھے نے انہیں پھر بھی ساڑھیاں مومیاں وکھلیاں نے انہیں ساڑھے گانے سننے نے انہیں ساڑھے کلچر اندروں تے انہیں تو جامت ویرات کو نہیں والی ایک پچھے جے کو سکھ مریا تے میں حیران ہو گیا اس قدر ساڑھے لوگاں نے جناب سوچن بھی چلو ظلم ٹھیک ہے ظلم نہیں ہونا چاہیے چاہے کسی تے بھی ہوئے لیکن انہاں نو او ملک یاسین یاد نہیں آیا
اس قوم نو ملک یاسین نہیں یاد آیا جنہیں حضور دی ناموس واسطے قربانیاں دیتیاں اور دوبارہ پھر جنہوں عمر قید تے جناب دو بنا عمر قید ہو گئی ہو تو کوئی نہیں بولیا اے ساڑھے ایمان دا حصہ ہے تے اے گستاخی ہو گئی ہے تو کنا کچھ مولمیاں ٹھیکہ لے ٹھیکہ نہ مولمیاں کولے نہ کسی اور کولے اے جن نے کلمہ پڑھیا ہو دی ذمہ داری ہے ہر کلمہ گو دی ذمہ داری ہے مولوی جب باہر آ جائیں کہنے نہیں مولوی نو کیوں ہو گیا ہے انہاں نو کی ہو گیا ہے او انہاں نو وہی ہویا جو رسول کریم دے غلامان ہوندا سی